السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أرسله الله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة، وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما.
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما يا رب زدني علما. قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد. بسم الله الرحمن الرحيم. قل إن كان آباؤكم وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتيهم الله بأمره والله لا يهدي القوم الفاسقين. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. یا الہی جب تک میرے بدن میں جان رہے، یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا نام رہے. تیرے نام تو شروع کی تھی گل مولا، تیرے نام تو شروع کی تھی گل مولا، تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے، تیرے آسرے تے سوں تیری ربا، بغیر پراں تو اڑاریاں ماریاں نے، بنا جاگ تو دودھ نہیں جم سکدا، اساں کیتیاں کوششاں ساریاں نے. ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی
تمہیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت، الوہیت، ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے کروڑہ درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین و امام الحسن والحسین و امامنا فی الجنہ کل کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے رحمت بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے مختصر حمد و ثنا تو بعد رب العالمین دے قرآن دے اندروں چند آیات تساں احباب دے سامنے تلاوت کیتیاں نے۔ ان آیات دے اندر اللہ اور اس دے رسول دے نال محبت دا تذکرہ کیتا گیا ہے۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے ان النبی صلی اللہ علیہ وسلم کہ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ثلاث من کن فیہ وجد حلاوت الایمان، کہ اللہ پاک تین چیزاں دے نال ایمان دی مٹھاس، ایمان دی حلاوت عطا فرما دیندے نے۔ پہلے نمبر تے ان یکون اللہ ورسولہ احب الیہ مما سواہما، آقا فرماندے نے اللہ اور اس رسول دے نال کائنات دی ہر چیز نالوں زیادہ انسان محبت کرے تے اللہ پاک ایمان دی حلاوت عطا فرما دیندے نے۔ دوسرے نمبر تے وَأَن يُحِبُّ الْمَرْءَ لَا يُحِبُّهُ إِلَّا اللَّهُ، اپنے مسلمان پائی دے نال خالص اللہ دی رضا دی خاطر جرائے محبت کرنے والا ہوئے۔ تیسرے نمبر تے وَأَن يَكْرَهَ أَن يَعُودَ فِي الْكُفْرِ كَمَا يَكْرَهُ أَن يَقْذَفَ فِي النَّارِ، کہ بندہ ایمان تو واپس کفر دی طرف، نیکی تو واپس برائی دی طرف اس طرح نہ پسند کرے کہ جس طرح اس بات کو نہ پسند کر دے کہ میرے جسم نو آگ لگا کے جلا دیتا جائے۔ جس دے دل دے اندر یہ تین چیزاں پیدا ہو جاندیاں نے، اللہ پاک اس بندے نو ایمان دی حلاوت، ایمان دی مٹھاس عطا فرما دیندے نے۔ ایمان اور ایمان دی حلاوت جس وقت انسان دے دل دے اندر پائی جاندی ہے، اس وقت انسان نو عبادات دے اندر سکون، نماز دے اندر اطمینان، زندگی دی پریشانیاں تو آسانی اللہ پاک عطا فرما دیندے نے۔ کیونکہ آقا علیہ السلام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ایمان ادوں تک مکمل نہیں ہو سکتا جدوں تک بندہ اللہ اور اس دے رسول دے نال محبت نہ کرے۔ اور اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اس بات دا اعلان فرما دیتا، سورۃ توبہ ہے
آیت نمبر 24 ہے. اللہ رب العالمین اعلان فرما دے نے اللہ خالق کائنات اپنے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو مخاطب کر کے فرما دے نے قُلْ إِن كَانَ آبَاؤُكُمْ، اے میرے محبوب پیغمبر اعلان کر دیو لوگاں نو اس بارے دے اندر دس دیو. اللہ جی حکم کیے، اللہ پاک فرمان دے نے ان کان آباؤکم و ابناؤکم، اللہ پاک فرمان دے نے اپنے باپ نالوں زیادہ و ابناؤکم اور اپنے بیٹیاں نالوں زیادہ و اخوانکم اپنے پائیاں نالوں زیادہ و ازواجکم اپنیاں بیویاں نالوں زیادہ و عشیرتکم اپنے قوم قبیلے برادری نالوں زیادہ و اموال اقترفتموها اور اپنے مال اور اپنی تجارت نالوں زیادہ تخشون کسادہا اور اس نقصان نالوں زیادہ جڑا تسی اپنے کاروبار دے اندر ناپسند کر دیو. احب الیکم من اللہ و رسولہ، اللہ پاک فرماندے نے اللہ اور اس دے رسول دے نال اپنے سارے رشتہ داراں دے نالوں زیادہ محبت کرنی ہے. جدوں بندہ کائنات دے ہر رشتے نالوں زیادہ اللہ اور اس دے رسول دے نال محبت کردا ہے، اللہ پاک اس بندے نو ایمان دی حلاوت عطا فرما دیندے نے. اللہ رب العالمین دے نال محبت دا تقاضا اے ہے کہ بندہ کائنات دے ہر رشتے نالوں زیادہ محبت کرے. اس دے نال نال اللہ نو ہمیشہ یاد رکھے. کثرت دے نال بندہ اللہ دا ذکر کردا رہے کہ اللہ پاک اس بندے دے نال محبت کر دے نے، اس بندے نو ایمان دی مٹھاس عطا فرما دے نے. کیونکہ اللہ پاک نے قرآن پاک دے دوسرے مقام تے اعلان فرمایا یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ وأصیلا. اللہ پاک فرماندے نے اے ایمان والیو مینوں کثرت دے نال یاد کریا کرو. جس وقت موقع ملے اللہ دا ذکر کریا کرو، اللہ نو یاد کریا کرو. جس وقت بندہ اللہ نو یاد کردا ہے اللہ پاک بندے دے دل نو نرم فرما دیندے نے. جس وقت بندے دا دل نرم ہو جاندا ہے پھر اس بندے نو اللہ پاک ایمان دی حلاوت عطا فرما دیندے نے. اور قرآن پاک دے اندر اللہ پاک نے مسلمانہ دیاں جڑیاں صفات ذکر فرمائیاں نے. اللہ پاک فرماندے نے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات، اللہ پاک فرماندے نے مسلمان مرد تے مسلمان عورتاں، والمؤمنین والمؤمنات مومن مرد تے مومن عورتاں، والقانتین والقانتات قناعت کرنے والے مرد تے قناعت کرنے والیاں عورتاں، والصادقین والصادقات صدقہ کرنے والے مرد اور صدقہ کرنے والیاں عورتاں، والصابرین والصابرات صبر کرنے والے مرد صبر کرنے والیاں عورتاں، والخاشعین والخاشعات
اللہ دے کولوں ڈرن والے مرد، اللہ دے کولوں ڈرن والیاں عورتاں، والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات۔ اللہ پاک نے صدقہ کرنے والے مرد اور عورتاں، روزہ رکھن والے مرد اور عورتاں، اپنی شرم گاواں دی حفاظت کرنے والے مرد اور عورتاں، والذاکرین اللہ کثیرا والذاکرات۔ اللہ پاک نے اس آیت دے اندر ایمان دا تذکرہ فرمایا، اسلام دا تذکرہ فرمایا، اللہ پاک نے صدقے دا ذکر فرمایا، اللہ پاک نے قناعت دا ذکر فرمایا، اللہ پاک نے روزیاں دا ذکر فرمایا، اللہ پاک نے اپنی شرمگاہاں دی حفاظت دا تذکرہ فرمایا۔ لیکن جس وقت اللہ پاک نے ذکر دا تذکرہ فرمایا، والذاکرین اللہ کثیرا، اللہ پاک نے کلے ذکر کرن والیاں دا ذکر نہیں فرمایا، بلکہ اللہ پاک فرماندے نے والذاکرین اللہ کثیرا، جڑے کثرت دے نال ذکر کر دینے۔ ہر عبادت نو ایک ایک دفعہ ذکر فرمایا، لیکن ذکر اس بندے تے انعام جڑا بندہ کثرت دے نال ذکر کردا ہے۔ اللہ پاک فرماندے نے والذاکرین اللہ کثیرا والذاکرات، کثرت نال ذکر کرنے والے مرد اور کثرت نال ذکر کرنے والیاں عورتاں، اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما۔ اللہ پاک فرماندے نے انہاں واسطے جڑے کثرت دے نال ذکر کردے نے، انہاں واسطے میں مغفرت دا وعدہ کیتا اور اجر عظیم عطا کراں گا۔ اللہ دے کول اجر عظیم کس چیز دے اندر ہے؟ اللہ پاک فرماندے نے اجر عظیم میرے کول جنت الفردوس ہے، جس دے متعلق میرے محبوب پیغمبر نے فرمایا جدوں بھی دعا کرنی ہے تے اللہ دے کولوں جنت الفردوس دی دعا کرنی ہے۔ آقا علیہ السلام جدوں بھی دعا کر دے، اللہم انی اسألک الجنت الفردوس، اللہ مینوں جنت الفردوس عطا فرما۔ اور جڑا بندہ اس دنیا دے اندر ذکر نہیں کردا، اللہ نو یاد نہیں کردا، وہ نماز پڑھے، نماز بھی اللہ دا ذکر ہے۔ اگر بندہ جمعے دی نماز پڑھے، اللہ نے انہوں بھی ذکر دے اندر شامل کیتا۔ اگر کھانا کھان تو پہلے بسم اللہ پڑھ دائے، کھانا کھان دیاں دعاواں پڑھ دائے، اللہ پاک نے اس نو ذکر دے اندر شامل فرمایا۔ بندہ مسجد دے اندر داخل ہوندہ ہے، مسجد تو نکل دائے، بیت الخلاء دے اندر داخل ہوندہ ہے، بیت الخلاء تو باہر نکل دائے، وضو کر دائے، دعاواں پڑھ دائے، گھر دے اندر داخل ہوندی نکلن دی دعا پڑھ دائے، ہر چیز ذکر دے اندر شامل ہے۔ اور جیڑا بندہ ذکر نہیں کردا، اللہ پاک اس بندے نو ایمان دی مٹھاس نہیں عطا فرماندے۔ اور اللہ پاک نے جیڑے لوگ ذکر نہیں کردے انہاں واسطے کی فیصلہ فرمایا؟ سورہ طٰہٰ آیت نمبر 124 ہے۔ اللہ پاک نے بڑے ہی واضح الفاظ اندر ذکر فرمایا۔ اللہ خالق کائنات اعلان فرما دینے، وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ یوم القیامت اعمام۔ اللہ پاک نے اعلان فرمایا میرے او بندے جڑے ذکر دے اندر اعراض کر دینے، میرے جڑے ذکر تو غافل نے، وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي، او بندے جنہاں نے میرے ذکر تو اعراض کر لیا،
जिन्हां ने मेरे जिक्र तो मुंह मोड़ लिया, अल्लाह दी नाफरमानी दे अंदर वक्त गुजार देने, अल्लाह दा जिक्र नहीं करते, अल्लाह पाक ने इन्हां दियां सजावां दुनिया दे अंदर भी रखियां ने। पहले नंबर ते अल्लाह पाक इस बंदे नू ईमान दी हलावत नहीं अता फरमांदे। दूसरे नंबर ते अल्लाह पाक फरमांदे ने फा इन्ना लहू मईशतन ज़नका, अल्लाह पाक फरमांदे ने जदों मेरा बंदा मेरे जिक्र तो दूर हो जांदा है, अल्लाह पाक इस दी मईशत नू तबाह कर देंदे ने। पहला दुनिया दा नुकसान, इसकी मईशत तबाह, इहदे कारोबार दे अंदर बेबरकतियां, इससे रिज़्क दे अंदर बेबरकती अल्लाह पाक अता फरमा देंदे ने। और दूसरे नंबर ते क़यामत वाले दिन अल्लाह पाक फरमांदे ने व नहशुरुहु यौमल क़ियामति आमा, अल्लाह पाक जेड़ा बंदा जिक्र नहीं करदा क़यामत वाले दिन इस बंदे नू नबीना करके उठानगे। अल्लाह दे सामने जिस वक्त इसनू पेश किया जाएगा, इनू नजर कुछ नहीं आएगा, नबीना होएगा। काला रब्बी लिमा हशरतनी आमा वक़द कुन्तु बसीरा, ए बंदा अल्लाह नू कहेगा अल्लाह दुनिया दे अंदर हर चीज नजर आंदी से, अल्लाह दुनिया दे अंदर नजर अता फरमाए। दुनिया दे अंदर चंद सितारे ते सूरज दी रोशनी नू देखन वाला, अल्लाह दुनिया दे अंदर दुनिया दे रंगा रंग नजारे देखन वाला, अल्लाह दुनिया दे अंदर तेरी हर नेमत नू देखन वाला। रब्बी लिमा हशरतनी आमा, अल्लाह अज दे दिन मैनू नबीना करके क्यों उठाया। ते अल्लाह पाक फरमांदे ने जिस वक्त मेरा बंदा मेरे कोलों नजर दा सवाल करेगा, अल्लाह पाक फरमांदे ने जवाब की दवांगा। काला कज़ालिका अततका आयातुना फनसीतहा, अल्लाह पाक फरमांदे ने मैं अपने बंदे नू कहांगा ऐ मेरे बंदिया, दुनिया दे अंदर तेनू मैं नजर अता फरमाई, दुनिया दे अंदर चढ़दा सूरज वेखदा रहा, दुनिया दे अंदर डुबदा सूरज वेखदा रहा, दुनिया दे अंदर चंद सितारियां नू देखदा रहा, दुनिया दे रंगा रंग नजारे देखदा रहा, दुनिया दे अंदर हर चीज नू देखदा रहा। अल्लाह पाक फरमांदे ने आतत का आयातुना, मैं तेनू बेशुमार नेमतां अता फरमाइया, तेनू अपनी नेमतां अता फरमाइया। फनसीतहा, तू मेरियां इन्हां नेमतां नू देख के जिक्र नू भुल गया। दुनिया दे अंदर अल्लाह फरमानगे मैं इतनियां नेमतां निशानियां अता फरमाइया, ते अल्लाह पाक फरमानगे ऐ मेरे बंदिया दुनिया दे अंदर तू सारियां नेमतां नू भुल गया। फनसीतहा, तेनू याद ना आया कि मैं अल्लाह दा जिक्र करना है। अल्लाह पाक फरमानगे वकज़ालिकल यौम तुनसा, आज दे दिन मैं तेनू नबीना कर दिता, तेरी नजर छीन ली। जदों बंदा अल्लाह दा जिक्र करदा है, अल्लाह पाक बंदे नू ईमान दी हिलावत अता फरमा देंदे ने और जिक्र कसरत दे नाल करे। आका अलैहिस्सलातो वस्सलाम फरमांदे ने जेड़ा बंदा दुनिया दे अंदर ईमान दी हलावत नू महसूस करना चाहता है, अल्लाह दे कोलों ईमान दी हलावत पाना चाहता है, बंदा चाहता है मैं नमाज पढ़ा मैनू दिली सुकून मिल जाए, मैं कोई भी इबादत करा मैनू दिली सुकून मिल जाए, मेरे घर दे अंदर अल्लाह पाक रहमतां दा नज़ूल अता फरमा दे। फिर बंदा ईमान दी हलावत नू पान वास्ते अल्लाह दा जिक्र करे। आका अलैहिस्सलातो वस्सलाम फरमांदे ने जदों बंदा अल्लाह दे नाल मुहब्बत करदा है, दिल दे अंदर इरादा करदा है कि मैं अल्लाह दे नाल मुहब्बत करा, अल्लाह दे नाल प्यार पा लवां, अल्लाह पाक मैनू ईमान दी हलावत अता फरमा देन। ते आका अलैहिस्सलातो वस्सलाम फरमांदे ने कि अल्लाह पाक फरमांदे ने मैं बंदे दी अख भर जाना। बंदा फिर उस वक्त हराम चीज नू नहीं देखेगा, हलाल की तरफ आएगा, हलाल चीजा नू देखेगा।
اور اللہ پاک اس سے کن بن جاندے نے، حلال چیزاں نو سنے گا، حرام تو دور ہو جائے گا۔ اللہ پاک فرماندے نے میں اپنے بندے دے ہاتھ بن جانا، حلال کام کرے گا، اپنے بندے دے پیر بن جانا، اے حلال دی طرف جائے گا، حرام دی طرف ایدہ قدم نہیں بڑھے گا۔ بندہ اللہ دی طرف آ جائے، کائنات دی ہر چیز نالو زیادہ اللہ دے نال محبت کر لے، اللہ پاک ایمان دی حلاوت عطا فرما دیں دے نے۔ اور نال نال ایمان دی حلاوت پان واسے آقا علیہ السلام فرما دینے ان یکون اللہ ورسولہ احب الیہ مما سواہما، کائنات دے اندر ہر چیز نالو زیادہ اللہ اور اس دے رسول دے نال محبت کرنا ہوئے گی۔ اللہ دے نال محبت دا تقاضا اے ہے کہ اللہ دے نو یاد رکھے، اللہ دا ذکر کرے، نماز پڑھے، ذکر کرے، تسبیح کرے، روزہ رکھے، اور میرے محبوب پیغمبر دے نال محبت دا کی تقاضا ہے۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان فرمان دینے آقا علیہ السلام نے فرمایا، صحیح بخاری دے اندر روایت نقل ہے، صحیح بخاری دی 15 نمبر حدیث ہے۔ حضرت انس بن مالک فرمان دینے میرے محبوب پیغمبر فرمان دینے آقا علیہ السلام فرمان دینے لا یؤمن احدکم حتی اکون احبا الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ اللہ دے محبوب پیغمبر دے نال محبت دا تقاضا اے ہے، اللہ دے پیغمبر دے نال محبت دا معیار اے ہے، ادوں تک بندہ مومن نہیں ہو سکدا جدوں تک کائنات دی ہر چیز نالوں زیادہ اللہ دے محبوب پیغمبر دے نال محبت نہیں کردا، اپنی والدہ نالوں زیادہ اللہ دے محبوب پیغمبر دے نال بندے نو محبت کرنا ہوئے گے، اپنے والد دے نالوں زیادہ، اپنی اولاد نالوں زیادہ، اپنے رشتہ دار تے قبیلے تے برادری نالوں زیادہ اللہ دے پیغمبر دے نال محبت کرنا ہوئے گے، پوری کائنات دی ہر چیز نالوں زیادہ جنہ دے نال بندہ محبت کردا ہے۔ بندے نو اپنے والدین دے نال بڑی محبت ہے، لیکن میرے محبوب پیغمبر دے نال والدین تو ود کے محبت ہونی چاہیے۔ بندہ اپنے پراواں دے نال محبت کردا ہے، لیکن پائیاں نالوں زیادہ اللہ دے پیغمبر دے نال محبت ہونا چاہیے۔ بندہ اپنی بیوی دے نال محبت کردا ہے، لیکن میرے محبوب پیغمبر دے نال محبت اپنی بیوی نالوں زیادہ ہونی چاہیے۔ بندہ کاروبار دے نال محبت کردا ہے، بندہ دنیا دے مال دے نال محبت کردا ہے، لیکن اس مال نالوں بھی زیادہ اللہ دے پیغمبر دے نال محبت ہونا چاہیے۔ ساڈے ایمان دا تقاضا اے ہونا چاہیے کہ اسی ہر چیز نالوں زیادہ اے نہیں کہ جتھے اپنا معاملہ آ جائے اوتھے اپنی ضرورت آ جائے پھر سانو اللہ دے پیغمبر دے نال محبت ہے، جتھے برادری اور رشتہ داری دا معاملہ آ جائے اسی اللہ اور اس دے رسول دے حکم نو اپنے پسے پش ڈال دیے، پیچھے چھوڑ کے صرف اپنی ذات دی خاطر دنیا نو دیکھیے۔ اللہ دے پیغمبر دے نال محبت ادوں ہوئے گی جدوں کائنات دی ہر چیز نالوں زیادہ انسان محبت کرنے والا ہوئے گا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جنہ دے متعلق میرے محبوب پیغمبر فرمان دینے اگر کائنات دے اندر میرے تو بعد کوئی نبی آندہ تے عمر بن خطاب نبی ہندے۔ حضرت عمر فاروق 20 مقامات ایسے نے جیڑا فیصلہ زمین تے جیڑی بات زمین تے عمر فاروق اپنی زبان دے اندروں نکال دینے اللہ پاک قرآن بنا کے نازل فرما دینے۔ حضرت عمر فاروق حضرت عبداللہ بن حشام رضی اللہ تعالیٰ عنہ حدیث بیان فرمان دینے ایک دن میں مسجد نبوی دے اندر گیا، میں دیکھیا تے حضرت عمر فاروق دے ہاتھ میرے محبوب پیغمبر دے ہاتھاں دے اندر پکڑے ہوئے نے، گفتگو جاری ہے۔ حضرت عبداللہ بن حشام فرمان دینے ممی چلا گیا، قریب جا کے بیٹھ گیا تے آقا علیہ السلام دے نال گفتگو کردیاں
عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے، حضرت عمر فاروق فرما دے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا انت احب الی من کل شیء الا من نفسے، اے اللہ دے پیغمبر جی کائنات دی ہر چیز نالوں زیادہ الا من نفسے، میری جان تو علاوہ کائنات دی ہر چیز نالوں زیادہ میں تاڑے نال محبت کرنا، اپنی جان دی گارنٹی نہیں لیکن کائنات دی ہر چیز نالوں زیادہ اللہ دے پیغمبر تاڑے نال محبت کرنا۔ کیا علیہ السلام فرما دینے لا والذی نفسی بیدہ، اے عمر اس طرح نہیں کہنا، قسم اس ذات دی جس سے ہاتھ دے اندر میری جان ہے، حتی اکون احب الیک من نفسک، اے عمر اس طرح نہیں، ادوں تک تیرا ایمان مکمل نہیں جدوں تک تو اپنی جان نالوں بھی زیادہ میرے نال محبت نہیں کرتا۔ حضرت عمر فاروق فرما دینے احب الیک من نفسک، اللہ دے پیغمبر اپنے نفس نالوں زیادہ تاڑے نال محبت کرنا۔ آقا فرما دینے عمر ہن بات ٹھیک ہے کہ سب نالوں زیادہ محبت اللہ دے رسول دے نال کرنی ہے، اور اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دیا نے ایک بندہ اللہ دے پیغمبر دے کول آیا اور آگے کہن لگا اے اللہ دے پیغمبر بڑی محبت ہے تاڑے نال، اپنی جان نالوں زیادہ، اپنی اولاد نالوں زیادہ، اپنی بیوی نالوں زیادہ، اپنے دنیا دے مال نالوں زیادہ محبت ہے، جدوں میں گھر جانا گھر دے اندر جا کے دل دے اندر تاڑا خیال اے اکھاں ترس دیاں نے، دل ترس دائے کہ تاڑا دیدار کرا، اے اللہ دے پیغمبر میں گھر دے اندروں چھیتی چھیتی نکل کے جلدی جلدی مسجد دا رخ کرنا، اے اللہ دے پیغمبر جی مسجد دے اندر آ کے جس وقت اذان ہو جاندی ہے تسی مسجد دے اندر تشریف لے آندے ہو، اے اللہ دے پیغمبر جی تاڑے چہرے دا دیدار کرنا تے میرے دل نو سکون مل جاندا۔ اللہ دے پیغمبر بڑی محبت ہے، تھوڑا وقت بھی مسجد تو باہر رواں تانوں نہ دیکھاں دل دے اندر تڑپ پیدا ہو جاندی ہے، لیکن اللہ دے پیغمبر جی لیکن اس بات دا ڈر ہے کہ میں جاننا موت تاڑے تے بھی آنی ہے، موت میرے تے بھی آنی ہے، لیکن قیامت والے دن مینوں اللہ دے کولوں یقین ہے میں بھی جنت دے اندر جاواں گا، تسی بھی جنت دے اندر جاؤ گے، لیکن تسی جنت دے بلند و بالا رتبیاں دے اندر، جنت دے اعلیٰ درجیاں دے اندر ہوو گے۔ اے اللہ دے پیغمبر جی میں جنت دے اندر کس طرح تانوں تلاش کراں گا؟ کیا علیہ السلام فرما دینے اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، اللہ پاک نے وعدہ کر لیا جڑا نیک بندہ ہے، جڑا اللہ اور اس دے رسول دے نال محبت کردا ہے، اللہ پاک انہوں نبیاں دا ساتھ نصیب فرما دیں گے۔ جڑا نبی صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرے گا اللہ پاک اس بندے نو ایک تے ایمان دی حلاوت عطا فرما دے گا، دوسرا قیامت والے دن جنت دے اندر نبی دا ساتھ عطا فرما دے گا۔ اور اللہ پاک نے قرآن پاک دے اندر واضح فرما دیتا وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ، جس نے میرے محبوب پیغمبر دی اطاعت کر لی اس نے اللہ دی اطاعت کر لی۔ ایمان دی اگر حلاوت چاہندے ہو، ایمان دی مٹھاس چاہندے ہو کہ پھر اللہ اور اس دے رسول دے نال محبت کر لو، اور محبت بھی ساڑھی زبانہ تک، ساڑھے زبان دے الفاظ تک نہ ہوئے بلکہ ساڑھے اعمال تو پتہ چلے کہ ساڑھی رسول اللہ دے نال محبت جیڑی ہے وہ کس قدر ہے، صرف زبان تک یا عمل دے نال واضح کرنے ہیں۔ میرے محبوب پیغمبر نے فرمایا افضل الصلاۃ علی وقتہا، افضل نماز ہوئے جڑی وقت ادا کیتی جائے۔ کیا اسی نماز وقت دے پڑھنے ہیں؟ میرے محبوب پیغمبر نے فرمایا
جڑا بندہ ذکر کردا ہے اللہ پاک قیامت والے دن انہوں میرا ساتھ نصیب فرما دیں گے۔ کیا اسی محبوب پیغمبر دے نال محبت دا تقاضا یہ ہے کہ میرے محبوب پیغمبر دی ہر بات نو منیا جائے۔ اللہ نے قرآن دے اندر اعلان فرما دیتا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، کہ میرے محبوب پیغمبر دا طریقہ تاڈے واسطے نمونہ ہے، میرے محبوب پیغمبر دے طریقہ تے عمل کر کے جنت حاصل کر لو۔ کیا اسی صرف زبانہ دے اندروں ہی جتھے اپنے مفاد دی باری آئے، رشتہ داران دی باری آئے، اللہ اور اس دے رسول دے حکم نو پیچھے چھڈ کے اپنے بچیاں دی خوشی واسطے، اپنی اولاد دی خوشی واسطے، اپنے والدین دی خوشی واسطے، اپنی بیوی نو راضی کرنے واسطے کتے اللہ اور اس دے رسول دے حکم دی نافرمانی تے نہیں کر دے؟ اگر اپنی اولاد، اپنی بیوی، اپنے بچے، اپنے والدین، اپنے رشتہ دار، اپنی برادری، اپنے مال دی خاطر رسول اللہ دے حکم نو پسے پش ڈال دین دے ہو، پھر صرف تاڑا اے دعویٰ زبان تک ہے کہ سانو اللہ اور اس رسول دے نال محبت ہے، اور یاد رکھو جرا زبان دا وعدہ کر دے آقا علیہ السلام فرمان دینے اللہ پاک نے دا فیصلہ فرما دیتا کہ جرا زبان دے اندروں بات کر کے اس تے پورا نہیں اتر دا، قیامت والے دن اللہ اس دی نظر نو تباہ کر دیں گے، اے دے عمال نو تباہ کر دیں گے۔ بندہ کہے گا اللہ نمازاں پڑھیاں، اللہ تیرے محبوب دے محبت دے اندر فلان کم کیتا، اللہ فرمان گیا میرے بندیاں فلان وقت تے تو اپنی بیوی دی خاطر، اپنے بچیاں دی خاطر، اپنی جائیداد دی خاطر تو میری مخالفت کی تھی، کیا یہ میرے نال اور میرے محبوب پیغمبر دے نال محبت ہے؟ یہ تقاضا سی۔ اس واسطے اگر میں کلے عمل نو ذکر کراں شاید کسی دی دل آزاری ہو جائے، خوشی دا عمل ہوئے، دکھ دی کڑی ہوئے، زندگی دے اندر آسانی ہوئے، فراوانی ہوئے، زندگی دے اندر پریشانیاں ہون، آسانیاں ہون، ہر موقع تے اگر اللہ پاک نعمت عطا فرما دین الحمدللہ، اگر نعمت واپس لے لین اللہ دا تاوی شکر ادا کرنا ہے، اے اللہ تیری نعمت سی اللہ تو واپس لے لئی۔ دعا ہے اللہ رب العالمین صحیح معنی دے اندر سانو اللہ اور اس دے رسول دے نال محبت کرن دی توفیق عطا فرمائے، اور اللہ پاک سانو ایمان دی حلاوت عطا فرما دے۔ واقول قولی ھذا استغفر اللہ لی ولکم۔